دل آزاری نہیں سی کر سکدا۔ سو میں اس طرح ہس کے وکھایا تے میرے بچے اٹھ گئے، خیر ہے بھئی ادھی رات لئی پاگل ہو گئے ہو؟ کیا بات ہے، کیا بات ہے۔ تے اوہدے چ ہسن دا انداز سی میرے، اس انداز چ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اکثر میری ویڈیو دے وچ جیہڑا نا، جو جتھے میں بھولے the character کیتا ہے، اسے انداز دے وچ ہسیا۔ یعنی تہاڈی، اچھا، ایہہ کوئی گاڈ گفٹڈ ہوندا ہے انسان کوں کہ جیہڑا کوئی کریکٹر، اوں توں بعد بندہ جتھاں وی ویندا، اوہ آہدن، یار، ایہہ بندہ اسے کریکٹر which ہی سوہنا لگدا ہے۔ اور حالانکہ ایسا نہیں ہونا چاہیدا کہ اوہدے کول ڈفرنٹ کریکٹر کرواونے چاہیدے۔ جی، جی۔ اک چھاپ جیہڑی لگ ویندی ہے، تساں کیا سمجھدے وے کہ اوہ صحیح ہے یا غلط ہے؟ بالکل غلط ہے جی۔ اگر اک ہی چیز دے اُتے تسی کم کرو گے نا، تے باقی تہاڈا ٹیلنٹ جیہڑا اوہ چھپیا رہے گا۔ اور اسے لئی تسی ویکھو گے یو ٹی وی دی جتنی ویڈیوز ہن، جتنی میرے ویڈیوز بنی ہوئی نیں، اوہدے وچ میرے مختلف کریکٹر نیں۔ کتے میں چاچا بنیا ہویا ہاں، کتے انھا بنیا ہویا ہاں، کتے پاگل بنیا ہویا ہاں، کتے بھولا بنیا ہویا ہاں، ٹھیک ہے۔ ہر روپ دے وچ میں کم کیتا ہے، کتے بہت بڑا آفیسر بنیا ہویا ہاں۔ اور کئی جگہ دے اُتے میں اپنی جو ساڈی جیہڑی مین زبان ہے، اس دے اُتے کم کیتا ہے۔ اور لوکاں نے مینوں ہر روپ دے وچ پسند کیتا ہے۔ تہاڈی مادری زبان کیہڑی ہے؟ ساڈی جی رنگڑی ہے۔ میں چاہساں کہ ہن رنگڑ بھرا وی ساڈا پروگرام سندے پئے ہوسن، ایہہ نہ ہووے کہ میرے تے کاوڑے بیٹھے ہوئے کہ تساں ساڈے رنگڑ، ساڈی اپنی مادری زبان وچ گفتگو نہیں کیتی۔ تاں مطلب رنگڑ بھراواں کوں تساں ایویں اپنا کوئی ہک ادھا جملہ، ہک ادھا ڈائیلاگ جیہڑا ہے، اوہ اپنے رنگڑ بھراواں کوں پیش کرو۔ نہ، میں اپنے بھائیوں سے یہ کہہ رہا ہوں کہ تم سارے دیکھ کے ہنس رہے ہوگے کہ تھاری جگ ہسائی کرا رہا ہوں۔ میں کوئی جگ ہسائی کو نہیں کرا رہا۔ اور میرا یہ بچپن سے شوق تھا کہ میں لوگاں نا ہساؤں، لوگاں کے دکھ بانٹوں، اور آج کے دور میں یہ صدقہ جاریہ سے۔ تو اسی لیے میں اس فیلڈ میں آیا اور اپنے خاندان کی، اپنی برادری میں کوئی لیک کو نہیں لگوا رہا، کوئی ایسا کام کو نہیں کر رہا کہ کسی کا دل دکھے۔ تو بھائیو، میں تھارے سب سے میں معذرت چاہوں ہوں کہ آپ بھی مل کے جو ہے نا منے اپریشیٹ کرو، تاکہ تھارے مطلب کہ برادری کا بندہ کوئی جو ہے نا اس لیول پہ آ کے کامیڈی کر رہا ہے۔ واہ، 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 کیا بات ہے جی۔ بالکل جی، کوئی بڑی اچھی گل بات تھیندی پئی ہے۔ اچھا ڈاکٹر صاحب، ڈاکٹر، تساں کیہڑی شے دے ڈاکٹر وے؟ ڈنگراں دے وے یا انساناں دے وے؟ جی، ایہہ ڈاکٹر، ہن تساں ساری مطلب کہ گلاں کھلوا رہے ہو۔ میں بہت عرصہ پہلے چھوٹے چھوٹے ہوندے سیگے تے میرا اچھا، معذرت نال، تساں آکھیا ساریاں گلاں کھلویندے۔ اصل تے تساں کیونکہ لوگ تہاکوں پروگرام وچ، خاکے وچ ڈیکھدن، لوگ تہاڈی جینوئن لائف دے بارے وچ وی جاننا چاہندے ہن، لوگ تہاڈی زندگی دے بارے وچ وی جاننا چاہندے ہن، لوگ تہاڈے، مطلب، تہاڈے جیہڑے ناواں دے نال چھاپ لگی، اوہدے بارے وچ وی جاننا چاہندے، تے ہی واسطے میں سوال کیتا جی۔ جی، جی، ٹھیک ہے۔ رضوان بھائی، تساں میرے بہت اچھے دوست وی ہو، جس وجہ توں میں، کوئی عار نہیں، میں تہانوں بالکل دس رہیا کہ میں بچپن چ بہت شرارتی سی۔ اچھا۔ اور شرارتی وی سی اور لائق وی بہت سی، الحمدللہ۔ اوہ تاں ہن ہی ساکوں لگدے پئے، شرارتی تاں ہن ہی لگدے پئے۔ تے مینوں بچپن چ شوق سی کہ بھئی، ڈاکٹر اکثر سرنج وغیرہ سٹ دیندے ہن نا، تے میں چک لیندا سیگا اور اپنا اک باکس بنایا ہویا سیگا تے ڈاکٹر بنن دا بڑا شوق سی بچپن چ ہی۔ اچھا۔ تے اک دن میرا دوست ہے راؤ صابر، اوہدے والد صاحب، اللہ تعالیٰ جنت نصیب کرے، فوت ہو گئے نیں، تے اوہناں دی زرعی ادویات دی دکان سی، اوتھوں میں اک دو سپرے جیہڑیاں نا شیشیاں دے وچ پا لئیاں۔ اوہ ٹیکے دے وچ بھر کے کدے کسے درخت نوں لا دینا، کدے کسے، شوق سی نا ڈاکٹر بنن دا۔ واہ واہ۔ اک دن میں اوہ اپنا باکس چک کے نال ساڈے گراؤنڈ سی، گراؤنڈ دے وچ گیا تے دوپہر the time, لوگ اے سی چلا کے، ایئر کولر چلا کے ستے پئے نیں، لیکن اک میں ذمہ دار ڈاکٹر سمجھدے سی اپنے آپ نوں، کچھا پایا ہویا ہے اور اوہ باکس لے کے میں ٹر گیا گراؤنڈ دے وچ۔ گراؤنڈ چ کی دیکھ رہیا، کافی ساریاں مرغیاں پھر رہیاں نیں، اوہناں دے وچ اک مرغی گنجی ہے۔ اچھا۔ تے میرے ذہن دے وچ آیا، یار، باقی ساریاں مرغیاں دے بال نیں تے ایہہ گنجی ہے، لہٰذا ایہدا کوئی علاج کراں۔ میں جی اوہ ٹیکے دے وچ دوائی بھری، بھر کے ڈاکٹر صاحب مرغی دے پچھے پچھے بھجے کافی دیر، پسینے نال برا حال۔ آخرکار مرغی تھک ہار کے بیٹھ گئی، اوہنوں پکڑیا، پکڑ کے میں انجیکشن لا دتا۔ فیر دوبارہ سوچیا، پتہ نہیں دوبارہ میرا ادھر چکر لگے نہ لگے، کیوں نہ اک مکسچر بنا کے لاواں۔ فیر دو دوائیاں، مطلب، اوہ انجیکشن چ بھریاں، اس توں پہلے کہ اس مرغی تک اوہ ٹیکا لگدا، مرغی تڑپن لگ گئی اور مرغی مر گئی۔ اوہ ماسٹر شفیع صاحب سی، ہیڈ ماسٹر، اوہناں دی مرغی سی۔ اوہناں نے جی آ کے مینوں پکڑ لیا، پکڑ کے سفیدے نال بنھ دتا۔ میرے گھر اطلاع پہنچواتی بھئی تہاڈے ڈاکٹر صاحب جی ساڈی مرغی ٹیکا لا کے مارتی ہے، تے 90 روپے، اس دور چ 90 روپے وی بڑی اہمیت سی۔ 90 روپے سانوں دے جاؤ تے اپنے ڈاکٹر صاحب نوں لے جاؤ۔ میرے بڑے بھائی، اللہ پاک کروٹ کروٹ جنت نصیب کرے اوہناں نوں، اوہ آئے اور پورے محلے دے وچ ہول ہول ہو گئی بھئی ڈاکٹر صاحب جیہڑے نا مرغی مار دتی تے پھڑے گئے نیں۔ یعنی ڈاکٹر مشہور ہاوے تساں پہلے؟ نہیں، نہیں، ڈاکٹر اوتھے ہی بنیا نا میں جی۔ اچھا، اچھا۔ تے میرے بھائی نے مرغی دے پیسے بھرے اور مینوں چھڑوایا۔ تے پچھوں انہاں نے آواز ماری بھئی اپنا بکسا وی لے جاؤ جی ڈاکٹری والا۔ جس ویلے واپس آئے تے ماشاءاللہ جی ماشاءاللہ، ڈگری لے کے واپس آیا تے پورا محلہ استقبال چ کھڑا سی۔ اور گھر آ کے فیر تہانوں پتہ ہے کہ جو ڈاکٹر دے نال ہونی سیگی تے اوہ ہوئی۔ اس توں بعد گھر بیٹھا ہوواں نا، اگر بھائی نے میرے کول پانی وی منگنا تے اوہنے کہنا، "او ڈاکٹر، پانی دے۔" اچھا۔ ٹھیک ہے، ہر گل توں فیر اوہ مینوں جیہڑا طنزیہ انداز ڈاکٹر، اوہ ایسا مطلب کہ کہن لگے، اوہ میرا لیول بن گیا۔ یعنی تساں مرغیاں مار ڈاکٹر وے، نہ تساں انساناں دے ڈاکٹر وے، نہ تساں جانوراں دے ڈاکٹر وے، تساں تاں ایویں مرغیاں مار ڈاکٹر۔ اچھا، پہلے میں وی، حالانکہ میرا وی کافی عرصے توں تہاڈے نال اک ریلیشن ہے۔ جی۔ میں سمجھدا ہاں کہ شاید تساں کہیں نہ کہیں شعبے دے وچ ڈاکٹر ہی وے، یا تہاڈے کول کوئی ڈگری ہے ڈاکٹر دی۔ ایہہ ہن اج اک راز کھل گئی ہے کہ آپ جیہڑے ہے وے، آپ مرغیاں مار ڈاکٹر وے۔ تاں ایہہ ڈاکٹر صاحب کول بچنا وی ہے، اگر تہاڈے ارد گرد کوئی مرغیاں ودیاں یا کوئی ایسے جانوراں کوں چھوڑ نہیں ڈیونا، ورنہ ایہہ ڈاکٹر کتھائیں وی ٹیکہ لا کے مار سکدا ہے۔ نہیں، ایسی کوئی گل نہیں، جو بچپن، بچپن بچپن ہوندا ہے، کیونکہ اک میں پڑھی سی بچپن تے کہ بچپن کے دکھ۔ اور ناظرین دے لئی وی مینوں بہت پسند ہے کہ بچپن کے دکھ بھی کتنے اچھے ہوا کرتے تھے۔ ہائے ہائے ہائے۔ بچپن کے دکھ بھی کتنے اچھے ہوا کرتے تھے، تب تو صرف کھلونے ٹوٹا کرتے تھے۔ وہ خوشیاں جانے کیسی خوشیاں تھیں، وہ خوشیاں جانے کیسی خوشیاں تھیں، تتلی کے پر نوچ کے اچھلا کرتے تھے۔ چھوٹے تھے تو مکر و فریب بھی چھوٹے تھے۔ ہائے۔ چھوٹے تھے تو مکر و فریب بھی چھوٹے تھے، دانہ ڈال کے چڑیاں پکڑا کرتے تھے۔ اپنے ہی جلنے کا احساس تک نہ ہوتا تھا، جلتے ہوئے شعلوں کو چھیڑا کرتے تھے۔ اب تو ایک آنسو بھی رسوا کر جاتا ہے، اب تو ایک آنسو بھی رسوا کر جاتا ہے، بچپن میں جی بھر کے رو تو لیا کرتے تھے۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ، کیا بات ہے۔ تاں ڈاکٹر صاحب، تساں تاں اندروں شیر وی وے، بلکہ ببر شیر ہی وے۔ تہاڈے اندر تاں شعر و شاعری وی وسدی ہے۔ تاں اچھا، ایہہ دسیسو کہ تہاڈی فیملی، تہاڈی برادری دے لوگ بہوں گھٹ آرٹسٹ، فنکار بنے۔ تاں تہاکوں اپنے لوگاں توں کوئی کراں کوئی شکایت یا شکوہ یا کراں انہاں ایسا آکھیا ہووے کہ یار، تو کون سے کام میں پڑ گیا بھائی؟ جی بالکل، بہت سامنا کرنا پیا اس چیز دا اپنے خاندان ولوں، بلکہ مینوں اکثر کہہ دیندے نیں کنجر، کنجراں والا کم شروع کر دتا ہے، کیونکہ پرانے لوگ جیہڑے نیں انہاں چیزاں نوں اچھا نہیں سمجھدے۔ حالانکہ میں کچھ ایسا نہیں کردا بھئی کنجراں والا کم، ڈانس کرنا، یہ وہ۔ دیکھو جی، اک ہنسی مذاق کرنا اپنی جگہ ہوندا ہے اور فیر لوگاں تک میسج دینا۔ اساں مطلب کہ عکاسی کر رہے ہوندے، جو معاشرے دے وچ ہو رہیا ہے، اس دی باقاعدہ عکاسی کر رہے ہوندے آں۔ تے ایہہ سمجھ لو کہ اصلاح کر رہے ہوندے لوگاں دی۔ تے جیہڑے پرانے لوگ ہن، اوہ اس چیز نوں نہیں سمجھدے، جیہدی وجہ توں میرے سسرال والے وی بھئی کیہڑے کماں چ لگ گیا، کوئی ہور کم کر۔ میں ہر کسے نال جنگ لڑدے ہوئے جانا، مینوں شوق ہے اس کم دا، سو لگا ہویا اس کم۔ بھرجائی جیہڑی ہے، چلو سسرال والیاں دی تاں خیر ہے، انہاں کوں تاں بندہ منا ہی لوے یا نہ مناوے۔ بھرجائی دا کیا رسپانس ہے تہاڈی فیلڈ والے پاسوں؟ بھرجائی، تسی میرے گھر لڑائی کراؤ گے گل کر کے، اوہ وی بالکل اچھا۔ نہیں، کجھ نہیں آہدی، بھرجائی تے پروگرام سندی بیٹھی ہے۔ تاں اوہ ایسی کوئی گل کری، میں تاں صرف تہاڈے اک آپس the understanding جاننا چاہندا پیاں کہ بھرجائی دا کیا رسپانس ہے تہاڈی فیلڈ تے، تہاڈے کم تے؟ جی، میری جو بیگم ہے نا، اوہ ماشاءاللہ اہل تشیع ہے۔ اچھا۔ تے میرے گھر دے اُتے مولا دا علم وی لگا ہویا ہے۔ ماشاءاللہ۔ اور اوہ بالکل اس کم دے خلاف ہے۔ اچھا۔ اوہ کہہ رہی ہے کہ بھئی ایہہ کم بالکل اچھا نہیں، ٹھیک ہے، اساں مولا دے مانی ہاں۔ تے تساں، ہاں، بہت شوق، تہاڈی آواز اچھی ہے، تسی قصیدے پڑھو، تسی نوحہ خوانی کرو، مینوں کوئی اعتراض نہیں، لیکن ایہہ کم جیہڑا نا، مینوں اچھا نہیں لگدا۔ اچھا، بھرجائی ڈاکٹر صاحب ہک ہے یا کوئی بئی وی ہے؟ اللہ تہاڈی زبان مبارک کرے۔ اچھا، یعنی بھرجائی کوشش چ ہن ڈاکٹر صاحب، کوشش چ ہن، لیکن قدرتی گل ہے کہ اج تک کوشش کامیاب نہیں ہوئی۔ اچھا۔ ہاں، ایہہ ہے، کیونکہ ایہدے وچ یو ٹی وی دے وچ میری کئی واری شادی ہون دی کوشش کیتی ہے، لیکن اوہ کدے وی جیہڑا نا پایۂ تکمیل تک نہیں پہنچی۔ اور I hope کہ میں دیکھ رہیا سی، اک کیڑی نوں دیکھ رہیا سی نا، دیوار تے چڑھدی سی، چڑھدی چڑھدی فیر گر جاندی سی، فیر چڑھدی۔ اوہنے کئی واری ٹرائی کیتی، آخر کار چڑھ کے اپنی منزل تے پہنچ گئی۔ اور اسے چیز تے میں وی قائم ہاں کہ اللہ تعالیٰ میری وی کدے سن لے گا تے ایہہ میری دلی نہیں، شادی کرنا چاہندے ہو تاں مطلب ہے؟ بالکل، میں اگر اللہ نے موقع دتا۔ کیا بات ہے، کیا بات ہے ڈاکٹر صاحب۔ یعنی اچھا، میں آکھیا کیڑی دی مثال کہ بئے پاسے دیندے پئے نیں، تو شادی والے پاسے بھئی کوششاں ڈاکٹر صاحب کریندے ہن، لیکن قدرتی گل ہے کہ کوشش ناکام ہو ویندی ہے۔ تاں ناظرین، یقیناً بڑا لطف وی آندا پیا ہے، انہاں نال گپ شپ وی تھیندی پئی ہے۔ السلام علیکم۔ ناظرین کرام، تساں ڈیہدے پئے ہو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاڈے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نہ خواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاڈے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ڈیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاڈی آواز بنسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز۔